اللہ وبرکاتہ۔ الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبیہ ورسولہ محمد وآلہ وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا أطيعوا الله والرسول، فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين، وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات پاک واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام المتقین، امام الحرمین، امام القبلتین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جگہ دے پیر رب دے حبیب میرے اور تساں دے دلاں دی بہار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و آلہ و بلاوت سے حضرات زیوگار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، اس دی توفیق خاص نل اللہ تعالیٰ دے گھر اندر جمع ہویا۔ دعا کرو جتنے بھی اللہ تعالیٰ دے گھر اندر بیٹھے نے، اللہ سارے دا اپنے گھر اندر آنا، بیٹھنا، سننا، سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، جڑی آیت تھوڑے سامنے میں تلاوت کی دی ہے، 5واں پارہ ہے سورۃ النساء ہے۔ اللہ رب العزت نے اس آیت کے اندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک بڑے انوکھے انداز نال تذکرہ اور شان دا ذکر فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے محبوب علیہ السلام نو پوری دنیا تو اعلیٰ عظمت والا، شان والا اور رفعت والا بنا کے مبعوث فرمایا ہے۔ نہ نبی پاک جیسا دنیا اندر آیا ہے اور نہ قیامت تک آئے گا۔ محبوب علیہ السلام دی شان دا اندازہ اس بات لگایا جا سکتا ہے
کہ اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دی شان اندر عظمت اندر پورے دا پورا قرآن نازل فرما چھڑا ہے۔ اگر نبی پاک دی ہر ادا نو دیکھیا جائے، نبی پاک علیہ السلام دے بیٹھن نو ویکھو، اٹھن نو ویکھو، لیٹن نو ویکھو، چلن پھرن نو ویکھو، ہر ادا تے اللہ رب العزت نے قرآن پاک دا تذکرہ فرمایا ہے، اور ہر ادا تے اللہ دا قرآن بولدا ہے۔ اتنی شان میرے نبی دی کہ پورا قرآن اللہ نے نبی دی شان وچ نازل فرمایا ہے۔ تے کئی لوگاں دا اس بات تے اتفاق نہیں ہوتا کہ بھئی کچھ لوگ ایسے نہیں کہ جڑے نبی پاک دی شان بیان نہیں کرتے۔ تے میرے محترم بھائیوں، میں مختصر وقت اندر نبی پاک دی صرف شان بیان کرنی ہے قرآن پاک اندروں، جویں اللہ نے بیان فرمائی ہے اوویں میں تھوڑے سامنے بیان کرنی ہے۔ دعا کرو اللہ مینوں سچ حق سنان تو بعد سانو سارے انہوں دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سارے بڑی شوق نال محبت نال ذوق نال بیٹھو ذرا، جڑے اللہ اور اللہ دے رسول نال محبت پیار کرتے ہیں ذرا نیڑے نیڑے آ جاؤ۔ وہ بندے ہو کہ کہنے شادہ کلہ رخ بھی نہ ہوئے، تسی تو اینی دور دور بیٹھو جی میں لڑے ہوندے ہو آپس اندر۔ یہ جڑی مجلس ہے نا، یہ محفل ہے، اس محفل نو اللہ دے نورانی فرشتہ نے گھیریا ہے۔ تے جدو اللہ دی بارگاہ دے وچ فرشتے واپس جان گے نا، تے اللہ فرمان کے فرشتوں کتھے ہو، اللہ کو پتہ ہوئے گا، لیکن اللہ فرمائے گا فرشتوں کتھوں آئے ہو؟ اللہ فلانی جگہ دے ایک محفل ہو رہی سی، اتھے نبی پاک دا تذکرہ ہو رہا سی، اللہ دی شان بیان ہو رہی سی، صحابہ دی شان بیان ہو رہی سی۔ وہ کی کہہ رہے سی؟ اللہ سارا پوچھن تو بعد فرمان کے اللہ سنیا تو نہ سارے نو جننے بھی تیرے گھر وچ آئے بیٹھے تو نہ سارے نو معاف کر دے۔ تے اللہ فرمائے گا فرشتے گواہ بن جاؤ، جتنے بھی میرے گھر وچ آ کے میرے محبوب دا تذکرہ سنے سی تے میں سارے نو معاف بھی کر چھڑیا ہے اور انہاں تے مراضی بھی ہو چکیا۔ آؤ ذرا نبی پاک دی شان سنو اللہ دے قرآن وچوں۔ کئی صحابہ ایسے سن کہ نبی پاک دے نال ہر وقت رہیا کرتے سن، کیونکہ نبی پاک نال انہاں نوں بڑی محبت سی، بڑا پیار سی۔ تے ایک دن ایک صحابی کہنے لگا اللہ دے رسول دنیا تے جدو دل کردا ہے نا تھانوں ملن واسطے ادو اپنے گھر وچ اٹھ کے تھوڑے قریب آ جانے ہاں، تھوڑا دیدار کر لینا، اللہ ساریاں پریشانیاں دور کر چھڑدا ہے۔ تے محبوبہ تسی جو جانا ہے قیامت والے دن رب دی جنت وچ، تسی تے بڑا اونچا بیٹھنا ہونا ہے، بڑی وڈی جنت وچ ہونا ہے۔ اسی ماڑے جے بندے ہاں، اوتھے دیدار کرنا ہوئے تے کیویں کرنا پے گا؟ میرے محبوب نے حد دسیا دیدار دا، او دنیا وچ بھی نبی دا دیدار ملدا ہے تے قیامت والے دن رب دی جنت وچ بھی نبی دا دیدار ملنا ہے۔ تو کیویں ملنا ہے؟ میں تھانوں ایک دو باتاں سمجھانیاں نے کہ نبی دا دیدار ہر بندے دی کوشش ہے، ہر بندے دی تمنا ہے اور ہر بندے دی خواہش ہے کہ محبوب علیہ السلام محمد الرسول اللہ دا دیدار ہو جائے۔ اور جڑا بندہ چاہتا ہے نا کہ نبی پاک دا دیدار دنیا وچ بھی ہووے، رب دی جنت وچ بھی ہووے، او ہاتھ چک کے کہے سبحان اللہ۔ توجہ کرنا اللہ دے قرآن دے۔ میرے اردو سانے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انجنی گل بڑھنی نبی پاک دا نام آئے، محبت نال پیار نال ادب نال پڑھنا ہے، ذوق نال پڑھنا ہے تے سارے نال پڑھنا ہے تے گج وج کے پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے درود پڑھن دا فائدہ سن لو ذرا ابتدا اندر۔ حضرات محترم شرمایا نہ کرو، جھکیاں نہ کرو، میرے نبی دا نام آئے کتھے جگہ تے ویکھ لو یا کسی جگہ تو سن لو، میرے نبی دا نام آندا جائے تیری زبان دے درود آنا چاہیے۔ نبی پاک علیہ السلام دے جدو نام آ جائے درود پڑھنا چاہیے۔ مسلمان دا عقیدہ ہے تے جڑا بندہ بخیل ہے نا، جڑا بندہ کوڑا ہوئے گا اندر دا، جڑا بندہ کوڑا ہوئے گا اندر دا، وہ نبی دی ذات تے درود نہیں پڑھدا۔ وہ سارے سونے بیٹھے ہو تے میرے نبی دی ذات تے درود پڑھنا جے سارے عام۔
اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا تین فائدے درود پاک دے جڑا بندہ ایک باری درود پڑھدا ہے اللہ 10 نیکیاں دے دیندا ہے جڑا بندہ ایک باری درود پڑھدا ہے اللہ 10 گناہ معاف کر چھڑدا ہے جڑا بندہ ایک باری درود پڑھدا ہے اللہ جنت وچ 10 درجے بلند فرما چھڑدا ہے اللہ اللہ حضرات محترم میرے نبی دے سینے تے نازل ہون والا قرآن سنیا جے ذرا اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ حضرات محترم تھوڑا جا قرآن سن لو ابتدا اندر میرے نبی دی شان اندر اگر نبی پاک دا تذکرے دے بارے میرے اللہ دے قرآن دے پہلے بارے کو پوچھیا جائے اللہ دا قرآن بول دا توجہ نال سننا اللہ فرماتے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو اللہ دے قرآن دے دوسرے بارے کو پوچھیا جائے نبی دی شان اندر پھر اللہ دا قرآن بول دا اللہ فرماتے نے قد نرا تقلب وجہک فی السمام اس ایت اندر اللہ دسنا چاہتے نے دنیا والیو میرے نبی دا شان دے مقام اتنا زیادہ ہے میرا نبی جدو بےتاب ہو گئے آسمانہ ون مکھڑا چک دے رب کی بلائی بدل کے رکھ چھڑ دے اللہ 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 دے نبی دی پاک علیہ الصلوۃ والسلام دی شان اندر اللہ دے قرآن دا تیسرا پارہ ہے اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ کیونکہ وقت تھوڑا ہے میں تھوڑیاں دیاں تا پڑھاں گا اللہ دے نبی دی شان اندر اللہ دے قرآن دا چوتھا بارہ بول دے اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افما تاو قتل انقلبتم علی آقابکم میرے نبی دی شان اندر اللہ دے قرآن دا پنجواں بارہ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم دوسری ایت یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ والرسول اللہ اللہ میں اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دے بارے قرآن کو پوچھنا وا سونے اللہ میرے نبی دا جڑا قرآن میرے نبی تے نازل ہویا ہے میرے نبی پاک دے ہاتھ مبارک کیویں دے سن پھر اللہ دا قرآن بولدا ہے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اگر میں اللہ دے قرآن کو پوچھاں میرے نبی دا چہرہ کتنا سونا ہے اللہ دا قرآن پھر بولدا ہے فرمایا والضحیٰ واللیل اذا سجا اگر میں نبی پاک دے پاک سینہ دے بارے اللہ دے قرآن کو پوچھاں قرآن پھر بولدا ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک اب میں نبی پاک دے زلفاں دے بارے قرآن کو پوچھاں قرآن پھر بولدا واللیل اذا یغشا والنہار اذا تجلی اگر میں اللہ دے قرآن کو پاک نبی دی زبان دے بارے پوچھاں قرآن پھر بولدا ہے ان هو الا وحی یوحا ان هو الا وحی یوحا اگر نبی دے پورے جسم دے بارے قرآن کو پوچھاں اللہ اکبر اللہ اللہ دا قرآن پھر بولدا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا ذرا صحابی بیان کر دے فرمایا سونو دیدار کرنا ہوئے دے کی میں کرنا چاہی دے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے دنیا والیوں کے نات دے لوگوں جڑا بندہ زیادہ سجدے کردا دنیا تے رہیں گے جڑا بندہ زیادہ نمازاں پڑھدا دنیا تے رہیں گے او بندے نو نبی پاک دا دیدار بھی لبے گا جنت وچ میرے نبی دا گوانڈ بھی لبے گا اور ہر بندے نو چاہی دا نبی دا دیدار نبی دا گوانڈ چاہی دا کی کرنا نمازاں پڑھنیاں نے سجدے کرنے نے اللہ دے سامنے زیادہ تو زیادہ رکوع کرنے نے اللہ اکبر اللہ اور اگے اللہ تعالی نے کی فرمایا اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دے جڑا بندہ درود پڑھدا ہے کثرت نال درود پڑھدا ہے صبح بھی درود دوپہر بھی درود مغرب بھی درود عشاء بھی درود صبح دا ناشتہ بھی درود دوپہر دا کھانا بھی درود ہر ویلے
درود ہی پڑھدا رہندا ہے وہ ساڈا ایمان ہے میرا ایمان کہندا ہے جڑا بندہ نبی دی ذات تے رج کے درود پڑھدا ہے میرا اللہ انہوں میرے نبی دا دیدار بھی کروائے گا گج کے بولو جنت وچ میرے نبی دا ساتھ بھی ملے گا حضرات محترم نبی دی ذات تے جڑا بندہ درود پڑھدا ہے اللہ دیدار بھی نصیب فرمائے گا جنت وچ گوانڈ بھی لبے گا او درود تے منکرو درود پڑھیا کرو نبی دی ذات تے جڑا نہیں پڑھدا او بخیل ہے او بے ایمان بندہ ہے جڑا نبی دی ذات تے درود نہیں پڑھدا اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا درام نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے کہ حدیث سننا درام صحیح البخاری پڑھن لگام آمنہ دلال در یتیم پیغمبر مسلم انسانیت پیغمبر دکھیاں دا سہارا بننے والے پیغمبر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑی ہن حدیث بیان کرنے لگا بڑی سنن والی بڑی محبت والی دل وچ سکون آ جائے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑا بندہ پورے دن وچ توجہ نال سننی حدیث پورے دن وچ جڑا بندہ 1000 میری درود پڑھدا ہے میرے نبی دی ذات 1000 میری درود اج کیڑا بندہ جنے صبح تو اٹھ کے ہن تک 100 واری درود پڑھیا ہوئے مینوں نہیں لگدا کسے پڑھدا ہوئے اسی جی بڑی نبی نال محبت کرنے ہاں اسی جی بڑا پیار کرنے ہاں اسی جی عاشق رسول ہاں کوئی نہ خالی نعرے خالی گلاں کرن واسطے بیٹھے ہو خالی نعرے نہ لگایا کرو محبت اس چیز دا نام ہے میرے نبی نے فرمایا ہے ایک ایسے اس تو پہلے کو حدیث سن لینا ذرا نبی پاک فرماندے نہیں جڑا بندہ صبح دی نماز تو بعد 10 واری درود پڑھدا ہے 10 واری درود کوئی مشکل نہیں شام دی نماز تو بعد 10 واری درود پڑھدا ہے اللہ انہوں دیدار بھی کروائے گا رب انہوں جنت بھی ضرور عطا کرے گا تو وعدہ کرتے ہو آج تو بعد درود پڑھو گے نا کہو انشاءاللہ سارے بھائی ہاتھ کھڑے کرن جڑے صبح 10 واری تے شام 10 واری درود پڑھن گے انشاءاللہ او یہ صدقہ جاری ہے انشاءاللہ میں بھی پڑھاں گا تسی بھی پڑھو گے یہ اپنے آپ دا فائدہ ہے کسے دا کوئی فائدہ نہیں رب بھی راضی ہو جائے گا رب دا رسول بھی راضی ہو جائے گا وہ 10 واری صبح درود پڑھنا 10 واری شام دی نماز تو بعد درود پڑھنا یہ اتنا افضل اتنی شان والا ہے نبی دا دیدار بھی لبے گا اللہ اس بندے دی اپنی جنت نو واجب کر چھڑ دینے اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا درام نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے صحیح البخاری دی روایت سننا درام جڑا بندہ دن وچ 1000 میری درود پڑھدا ہے صبح دی نماز تو لے کے شام سون تک یعنی عشاء تو بعد سوندیاں تک 1000 میری درود پڑھ لیندا ہے اللہ تعالی فرماندے نے اس بندے نو اللہ 2 انعام دیندا کنے انعام 2 انعام بڑے بڑے انعام نے کدی پہلے نہیں سنے ہون گے بڑے بڑے 2 انعام اللہ دی قسمی جدوں حدیث پڑھی ہے دل خوش ہو گیا ہے دل کردا نبی دی ذات تے ہر ویلی درود پڑھیا کرو حضرات محترم میں تمہیں پیغام دے کے جانا چاہنا اگر کوئی بیمار بندہ بیٹھا ہے تواڈے وچوں وہ بندہ آج تو بعد درود پڑھنا شروع کر دے رب ساریاں بیماریاں ان کی دور کر چھڑے گا بیماریاں دا علاج درود ہے شفاواں دا علاج درود ہے روزیاں دا ذریعہ درود ہے اور ٹینشن ختم کرنے والا درود ہے ہر چیز دا معاملہ درود وچ پیا ہے اسی یمین سے پھرنے کدی ادھر کدی ادھر درود پڑھیا کرو شفاواں لینیاں پھر درود ہے بیماریاں دور کرنیاں نے پھر درود ہے نیک اولاد لینی ہے پھر درود ہے اللہ نیک رشتہ نہ بنا پھر درود ہے دنیا دی کوئی چیز لینی ہوئے تے درود پڑھنا شروع کر دیتا کر ہر ویلے میرے نبی دی ذات تے درود پڑھتا جائے گا رب سارے معاملے آپ ہی سام کرتا جائے گا اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ 2 انعام کرتا آخری حدیث میرا سلام توجہ نال سن لو ذرا جڑا بندہ حدیث سنن تو بعد میرا ایمان کہندا ہے میرا دل کہندا ہے اس حدیث سنن تو بعد ہر بندہ چاہے گا میں درود پڑھنا تے انشاءاللہ ضرور پڑھے گا کیونکہ میں جدوں دی پڑھی ہے میں انشاءاللہ ضرور
درود پڑھنا 1000 میری تھانوں میں پیغام دے کے جانا چاہنا کیونکہ اللہ نے انعام بڑے بڑے دینے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے 1000 میری درود پڑھنا ہے دن چڑھن تو لے کے رات سون تک اللہ 2 انعام دے گا 2 انعام عطا کرے گا اللہ فرماتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ ادو تک اس بندے نو موت نہیں دیندا جدوں تک خواب دے وچ محمد رسول اللہ دا دیدار نہیں کر لیندا تکبیر رہبر رہنما مصطفیٰ رہبر رہنما مصطفیٰ اور میرے محترم بھائیو ادو تک بندے نو موت نہیں آئے گی جدو تک بندہ دنیا دے وچ رہ کے سونے دا خواب دیدار نہیں کر لوے گا اللہ اکبر اللہ حضرات محترم پہلا انعام اللہ تعالیٰ فرما دینے پہلا انعام اس بندے نو اے دینا ہے بندے نو ادو تک موت نہیں آئے گی جدو تک میرے سونے دا دیدار نہیں کر لے گا دنیا اندر دنیا وچ بھی دیدار آخرت وچ بھی دیدار جنت وچ بھی دیدار سونا لب جائے جتھے اللہ دی قسم اسی تے چاہنے ہاں اج سانو سونا لب جائے اسی قدمیں لگ کے مر جائیں اپنی جان دے دئیے اتنا سونا خالی کملی والا ہے وہ سونا ایڈا سونا ہے نا جنوں جنت وچ حوراں ترسدیاں پیاں نے دیدار نو سونے درود پڑھن نال دیدار لبنا ہے سونے درود پڑھن نال نبی پاک دی شفاعت لبنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ میری ذات تے کثرت نال درود پڑھدا ہے اللہ تعالی اس بندے نو قیامت والے دن میری شفاعت نصیب فرماوے گا اور جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود پڑھدا ہے میرے نبی دے جا کے گورے گورے ہتھاں دے وچوں حوض کوثر دا پانی پیوے گا ہن جڑا بندہ چاہندا پانی پینا جڑا بندہ چاہندا میرے نبی میری شفاعت کر دے مینوں جنت وچ لے کے جاوے اج تو بعد اس بندے نو پچائی دا درود پڑھنا شروع کر دے اللہ تعالیٰ فرماندے نہیں ادو تک میں موت نہیں دیندا جدو تک میرے سونے دا دنیا وچ خواب دیدار نہیں ہو جاندا دوسرا انعام کیڑا ہے اللہ فرماندے نے جڑا بندہ 1000 میری درود پڑھدا ہے اللہ ادو تک اس بندے نو موت نہیں دیندا جدو تک بندہ خواب دے وچ رب دی جنت وچ سونے دا محل نہ ویکھ لوے 100% لوہے تے لکھی ہوئی گل صحیح حدیث محمد الرسول اللہ دی زبان وچوں نکلی ہے اے اس نبی نے فرمایا جن دی زبان وچ شک نہیں کیتا جا سکدا او جڑا سونا جدوں بولدا ہے رب آسماناں تو قرآن بڑھا کے نازل فرما دیتا ہے سونا بولے تے قرآن آ جائے سونا بوے تے قرآن آ جائے سونا لیٹے تے قرآن آ جائے او سونا پانی پیوے تے قرآن آ جائے ہر عادات اللہ نے قرآن بنایا ہے اس نبی نے فرمایا ہے جڑا بندہ 1000 میری درود پڑھ لیندا ہے اے اللہ نو بڑے بڑے 2 انعام دیندا ہے اودوں تک بندہ مردا نہیں دنیا وچوں جدوں تک خواب دے وچ سونے دا دیدار نہ کر لوے جدوں تک خواب دے وچ جنت دے وچ سونے دا محل نہ ویکھ لوے اللہ فرماندے نے خواب دی حالت وچ شیطان میرے نبی دی صورت بنا کے نہیں آ سکدا کدی بھی خواب دے وچ صرف دیدار ہوئے گا تے صرف محمد رسول اللہ دا ہوئے گا خواب وچ ویکھے گا بندہ تے جنت وچ سونے دا محل ویکھے گا وہ اللہ نے ادو تک سانو موت نہیں دینی جدو تک اسی یہ 2 کم ویکھ نہیں لینے اللہ سانو نبی دی ذات تے رج کے درود پڑھن دی توفیق عطا فرمائے اللہ تعالی سانو سارے انو نبی پاک نال سچی تے سچی تے خری محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ احسان کاری تواسین صاحب بہت ہی جاندار اور شاندار کتاب فرمانے سن ہن میں حمد و نعت واسطے دعوت دیاں گا ساڈے آئے ہوئے خصوصی مہمان حضرت یزدانی صاحب دے شگرد خاص محمد عثمان یزدانی نوجوان اور نعتیہ کلام پیش کرن محمد عثمان یزدانی
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سونے محمد ورگا حسن